فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما ورب زدني علما ورب زدني علما. بلغ اللولا بكماله كشفت جام بجماله حسنت جميع خصاله. صلوا صلوا عليه وآله. امداد کن امداد کن ازر جو غم آزاد کن در دین دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کامل آرا رہنما برغدا پہ بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی فریدا شین شاہا مرشدا بادشاہ نظر کرم فرما از رحمت للعالمین. وقال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. زبان خاموش نہیں کوئی گرانی چاہیے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ السلام علیک یا سیدی یا حبیب اللہ تو السلام علیک یا سیدی. میرا بھی دل کردا ہے کہ ممی مولا حسین دے گرانے دا ایک شعر پڑھ لاں تے جے تہاڈا ذوق سلامو تویا تے لطف آئے گا. میرا تے اے پسندیدہ اشعار نے. گونج پا دیو افضل ہے کل جہان سے گرانہ حسین کا. حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں حسین تو اے وفا دا مرکز حسین تو اے صبر دا زیرا رسول نبیاں دا فخر کردا حسین میرا حسین میرا نبیوں کا تاجدار. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود سرکار دی بارگاہ چو عرض کرنے تو بعد اج دی یہ محفل پاک بسلسلہ میلاد مصطفیٰ بابا جی منظور احمد ڈل صاحب اور انہاں دے بچیاں نے ناد میں نکو دے ہوندا محمد شابان انہاں دے برادران نے سرکار دے ذکر دی محفل نو سجایا اپنے ویڑے دے اندر. دعا کرو اللہ رحمت نال انہاں دے ویڑے نو مزید سجا چھٹے. توجہ میرے ال رکھو گے گل ایکو ہی سناونی ہے تے صدا کرنی ہے صدا کرنی ہے گل ایکو ہی پیش کرنی ہے تے بابا منظور گل دل توجہ رکھنی ہے جے گل سمجھ چا گئی تے درے حسین سمجھ چا جائے گا. سبحان اللہ میلاد بھی ہے تے میلاد ساڈا ایمان تے عقیدہ ذکر میلاد دی ہوئے محفل ذکر آلے بیت دی ہوئے محفل ذکر سے آبادی ہوئے ساڈا ایمان ہے کہ اسی ذکر پانچ تن دا بھی کرنے ہاں اس کرانے دا بھی کرنے ہاں کار والے ہاں دا بھی ذکر ہے دار والے ہاں دا بھی ذکر ہے. دوستو میرے آقا دا در او دارے جتھے کوئی بھی آیا ہے تے خالی مڑ کے کچھ ہی بولو نہیں گیا. حافظ صاحب تھوڑے سدھی ہو میرے نال منہ کرو سائے کھبے پاسے کھبے پاسے اے ایتھے ہن منہ سدھا ہے اینا میں اس واسطے یہ باتاں کہنا ہوں کیونکہ بندے دی جدو توجہ ہوئے چہرے نظر ہوں دے ہوں خدا دی قسم روحانیت بن جاندی.
کوئی بھی کام میں بندہ توجہ دے اللہ رکھ لے نا, کوئی بھی بندہ گل یاد کرتا رہے سارا دن نہ لیندا رہے, جدو رات منجی تے جا کے پیندا نا تے وہی خیال ہوندے نے, سبحان اللہ ہوندے نے کہ نہیں ہوندے, آندے نے نا. تے یار جی اسی توجہ یار وال رکھیے تے کیا رات منجی تے سوواں گے یار دے خیال نہیں آون گے, سبحان اللہ. کیڑے در دی میں گل کرنا چاہنا, جس در تے فرشتے بھی سوالی بن کے آندے نے, سبحان اللہ. جس در تے ملنگ بڑے بیٹھے نے پر مینوں لگدا ہے کہ وہ ملنگ نہیں, جے ایہ جڈی وڈی میں گل کیتی ہے انہاں نوں تے تڑپ جانا چاہیدا سی, سبحان اللہ. فرشتے بھی سوالی بن کے آندے نے کہ کیڑا دارے جتھے فرشتے کمی بن کے آندے نے, کہ کیڑا دارے جتھے فرشتے درزی بن کے آندے نے, کہ کیڑا دارے جتھے فرشتے قیدی بن کے آندے نے, سبحان اللہ. وقت دے پیشے نظر ایک وج گیا ہے, 15 منٹ دی گفتگو ہے, اگر ذوق دیتا تے بڑا لطف آئے گا, اگر بے ذوقے رہے بے مزہ رہے تے تہاڈی مرضی. میں اگے گل کیتی کہ تھوڑے آئے ہو لیکن عشق لے کے آئے ہو, سبحان اللہ. عشق لے کے آئے ہو, توجہ. علی دا بو ہے, یہ علی کون علی ہے, سبحان اللہ. ہائے ہائے شیر خدا علی ہے, سبحان اللہ. مولا کائنات علی ہے, سبحان اللہ. باب مدینہ تل علم علی ہے, سبحان اللہ. حیدر قرار علی ہے, سبحان اللہ. حراد شہر علی ہے, سبحان اللہ. حسنین دا بابا علی ہے, بابا علی ہے. نبی دا ویر علی ہے, ویر علی ہے. صحابہ دا حابا شیر علی ہے, شیر علی ہے. سنیاں دا پیر علی ہے, پیر علی ہے. جنہ نے دوست میرے نال موجود سن, انہاں چ جنہ سنی میرے کولو سنی ہوے گی, ان شاء اللہ یہ گل کوئی تہن سنا والا ہوا جی گل میں سنا نہیں ہے. بابا جی مینو کہہ رہے سن کی ہویا, قاری صاحب ویکھو تسی اعلانات کیتے کوئی نہیں آیا, میں ہاں بابا جی کی ہویا جی کوئی نہیں آیا, رب دے فرشتے تے آ گئے نے. اچھی بولو یار, ایڈی اچھی بولو کہ بابے منظور دا سینہ ٹھر جائے, پتا لگ جائے کہ تھوڑے ضرور نے لیکن ہزاراں دا عشق لے کے آئے نے. راتی بھائی تصور کر میں فرسی, لیکن اوتے ایک روحانیت دا منظر سی, اے روحانیت میں چاہنا کہ بن جائے, اے روحانیت بن جائے, توجہ کرنا. ایک عربی آ گیا بھائی الطاف صاحب, تسی کیا کہ جیڑا بھی جگت بن گیا جلا حسین دا, اونے کدی نہیں چھوڑنا پلا حسین دا, توجہ کرنا. سوال کیتا جی میں سائل ہاں, میں منگن آیا تے میرا پیشہ منگنا نہیں, میں تاجر ہاں, ملک شام دا میں رہن والا, ملک شام دا میں رہن والا, تے سوالی بن کے آیا, جو منگا گا یا علی ملے گا؟ آپ نے فرمایا ہاں, اج ایویں نہیں وعدہ کرو, آپ نے فرمایا ہاں وعدہ کرنا. پوچھیا اللہ دے اللہ دے رسول دی محبت اندر جو منگا گا ملے گا؟ اے جڑی محفل سجائی ہے نا بابا جی نے, اے اللہ دے اون دے رسول دی محبت وچ سجائی ہے. اسی تے مال خرچ کرنے آ, اسی تے دیکاں پکانے آ, خدا دی قسم میں تینوں دساں گا کہ آلے بیت طہار دا جڑا کرانا ہے اللہ تے اللہ دے رسول دی محبت وچ کی قربان کردا ہے. ذرا توجہ کرنا, مولا کائنات نو سوال کیتا, یا علی جو منگا گا ملے گا؟ علی پاک نے فرمایا سوال کر, عرض کیتی جی وعدہ کرو, فرمایا وعدہ. پھر عرض کیتی یا علی جو منگا گا ملے گا؟ فرمایا ہاں وعدہ ملے گا. تیجی باری پھر قول پورا کروا لیا, یا علی جو منگا گا ملے گا؟ فرمایا ہاں ملے گا. سوال کر, جدوں وعدہ کر لیا وعدہ ہو گیا, عرض کی
کیتی یا علی اور کچھ نہیں منگدا اللہ دے اللہ دے رسول دی محبت وچ تیری چوری منگن آیا سبحان اللہ سبحان اللہ نعرہ رسالت یا رسول اللہ زندہ باد اللہ تے اللہ دے رسول دی جو محبت اندر تیری